بچھائی قبول فرما سارے صاحبان آمین آکھو دعاواں دی قبولیت دی جاہے مجلس حسین کریم اللہ تمام احباب دا ٹرایا میں ناچیز دی ڈیوٹی اپنی بارگاہ قبول و منظور فرما کریم اللہ جتنے صاحبان حاضر بیٹھن صغیرہ و کبیرہ گناہ معاف فرما کریم اللہ جتنے صاحبان حاضر بیٹھن مرحومین دے درجات بلند فرما کریم اللہ بار میں آقا حجت القائم دے ظہور تاجیل فرما اللہم صلی اللہ محمد وآل محمد ملکی سارے صاحبان باواز بلند صلوات اپنے اپنے مرحومین دی بلندی درجات دی خاطر سارے صاحبان ملکے باواز بلند صلوات اللہ اگر زحمت نہ سمجھو تو جڑے صاحبان پیچھے تشریف فرماؤ تھوڑا تھوڑا اگے آ جاؤ تاکہ مجلس دا ماحول بن جاوے ہر بندہ بے حق جناب سیدہ ایک ایک قدم اگے آ جاوے ہر بندہ آ جاوے مجلس آزادی قبولیت دی خاطر سارے صاحبان مل کے باواز بلند صلوات دعاواں دی قبولیت واسطے سارے صاحبان مل کے باواز بلند صلوات پڑھو اللہم بارہویں عقدی آمد و سلامتی دی خاطر خندہ پیشانی نال مل کے باواز بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین رسول اللہ مل کے صلوات کریم اللہ تمام احباب در ٹھرائیاں قبول و منظور فرما کریم اللہ جتنے بھی دربار حسین ٹھرائیں جو دلی حاجات و خواہشات لے آئیں کریم اللہ تو تا حسین دا بھی خالقیں کسے نو بھی خالی نہ ولا کریم اللہ عزاداران تے رحم فرما کریم اللہ سعادات دے ویڑیاں تے رحمت دا نزول فرما کوشش کیتی کرو جو تواڈے حق کچھ دعا کیتی جاوے تو ہر بندہ آمین دی زحمت کرے کیونکہ ہر عبادت دا نتیجہ دعا ہے اور دعا دا نتیجہ آمین اور یاد رکھو جڑی دعا کعبے چ قبول نہ ہوئے مجلس حسین چ قبول ہوندی ہو کوئی سوال کر سکتے جس دی دلیل کیا ہے کعبے چ قبول نہیں تے مجلس حسین چ کیویں اتھے صفا اتھے مروہ اتھے کعبہ اتھے ختیم اتھے قبول نہیں تے مجلس حسین چ کیویں تو دلیل یاد رکھنی پوسی کعبہ بچاون والے دا نام حسین ہے زندگی دراز کریم اللہ بار میں آقا دے ظہور تاجیل فرما اگر صاحبان دی اجازت ہوئے تو 4-17 فضائل دیاں میں توڑیاں جھولیاں دی نظر کرنا چاہتا چونکہ آج ترائے جمادی الثانی ہے اے مہینہ منصوب ہے جناب سیدہ نال تو آج دی مجلس جس ہستی دا میں ذکر کرنا چاہتا وہ ہستین جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ ایسی ہستی
جو سیدۃ النساء العالمین نے جملے میں تھوڑی جھولیاں دی نظر کرنا چاہتا تاکہ مقام سیدہ تھوڑے ذہن آ جاوے جیڑی ہستی سیدۃ النساء العالمین نے دختر رحمت للعالمین نے زوجہ امیر المومنین نے تو جناب سیدہ دی عزت دیاں 4:17 میں تھوڑی جھولیاں دی نظر کرنا چاہتا کسے دی کے جرت جو جناب سیدہ دی عزت بیان کر سکے کیونکہ یہ ایسی ہستی دا نام فاطمہ ہے جس دا لقب ہے حجاب توحید حجاب اللہ میں ستر آکھنا چاہتا میں ویکھنا چاہتا کیڑا کیڑا بندہ مجلس حاضر بیٹھا ہے اور کیڑا بندہ اگلے آمن والے بندے دا انتظار کر رہے ہے سید جناب سیدہ دا لقب ہے حجاب توحید تو جیڑی ہستی اللہ نو بھی راز وچ رکھے ایسی ہستی دا نام فاطمہ زہرا ہے زندگی دراز ہو ایسی ہستی دا یا علیہ السلام سلام اللہ علیہ بلندر سلامات اللہ ایسی ہستی ان جناب سیدہ جیڑی ہستی اللہ نو بھی راز وچ رکھے اس دا نام ہے فاطمہ زہرا اور کوئی کیا عزت جناب سیدہ دی بیان کر سکتے ہیں ہاں البتہ جناب سیدہ دی عزت بیان ہو سنگ دیئے مگر کتے جتے اللہ آپ ذاکر ہوئے سننالے فرشی ناؤمن عرشی مخلوق ہوئے اور توعید کرنالا فقط محمد مصطفیٰ ہوئے زندگی دراز ہوئے دی کسے بھی مستور دی اگر عزت بیان کرنی ہوئے تو اس نے دو پہلو ہیں پہلا پہلو ویکھیا جاوے جو اس دا باپ کون ہے اس دی ماں کس عزت دی مالک دوسرا پہلو اس دا شوہر کون ہے اس دی اولاد کتنی عزت دی مالک تو اس دا پہلا پہلو جناب سیدہ دی عزت دا میں توڑی جھولیاں دی نظر کرنا چاہتا جناب سیدہ دی کیا عزت ہے بابا جس دا امام الانبیاء ہے ماں جس دی ملکۃ العرب شوہر جس دا امیر المومنین ہے اور بیٹے جس دے جوانان جنت دے سردار ایسی عزت دی مالک ہیں جناب سیدہ پہلی 70 میں فضائل دی توڑی جھولیاں دی نظر کرنا چاہتا اور قرآن چو کرنا چاہتا اللہ قرآن چو فرمایا بسم اللہ الرحمن الرحیم فلا اقسم بمواقع النجوم وَإِنَّا لَقَسْأَمُ لَوْ تَعْلَمُونَ عظیم اللہ قرآن اچ پیادے من اس چوکھڑ دی قسم جتھے ستارے اتر دین گل اتے نہیں مکی اگلے جملے تے غور کرے اللہ قرآن اچ پہ فرمائیں دن مجھے اس چوکھڑ کی قسم جہاں ستارے اترتے ہیں اللہ پہ فرمائیں دے اگر تم جاہل نہیں تو یہ بہت بڑی عظیم قسم ہے جس دی چوکھڑ دی قسم نو اللہ عظیم آکھے وہ بھی آپ کس عزت دی مالک ہے آخری دو باتاں جو نے بعد 70 مصائب دی آکھاں جی زیادہ دیر زحمت نے ڈیمنے ایرانی ایک ڈاکٹر صاحب کتاب لکھی ہے جس دا نام ہے نہج الفارس اس دا اردو ترجمہ آگئی ہے اس دا اردو ترجمہ بندہ ایرانیوں کا غرور یہ مکمل کتاب جناب سلیمان فارسی تے لکھی گئی ہے انہوں نے لکھے جو جناب سلیمان فارسی چوکھٹ جناب سیدہ تے سجدہ کر دیا انہوں نے لکھے جڑا مسجد چو آزان دی آواز بلند ہو گیا تو جناب سلیمان پہلے ویندیاں چوکھٹ جناب سیدہ تے سجدہ کر دیا پھر نماز واسطے ویندیاں پہلے اذان دی آواز آوے ہاتھ پہلے چوکھٹے جناب سیدہ تے سجدہ کر دیاں پھر نماز واسطے ویندیاں کتنی واہ کرو اور تئی دا حق ہوئے عزت زہرا دی چوکھٹ دا حق ادا ہوئے پہلے جناب سلیمان چوکھٹ زہرا تے سجدہ کر دیاں پھر مسجد اچ نماز واسطے ویندیاں ایک صحابی پوچھیا سلیمان تو عجیب ہے جڑا اذان ہوندی ہے بندے مسجد والے پاسے ٹر دیں تو چوکھٹ زہرا والے پاسے ویندا ہے پہلے اوتھے سجدہ کر دیں پھر نماز پڑھ دے جناب سلیمان اس دے پاس لے کے دن زمانے نو دسنا چاہندا اگر اے راضی ہوئے تو اللہ راضی ہوندا ہے زندگی دراز ہوئے
یا علی یا علی اگر بطول راضی ہو سی تو اللہ راضی ہو سی. آخری بات جی، کتاب دا حوالہ میں پہلے دے چکے ہیں، نہج الفارس. اسے کتاب اگلی صدر توڑی جھولیاں دی نظر کرنا چاہتا. انہیں لکھے جناب سلیمان فارسی ایک دن جناب سیدہ دے دروازے تے سجدہ ریزان. ایک صحابی دا گزر ہویا، اس ڈٹھا دیکھ کے پہ دے سلیمان دروازے بطول تے سجدہ کیوں کر دے؟ دروازے دا نام آونا جناب سلیمان تڑپ کے اٹھن. اس دے پاس دیکھ کے دن دروازہ ہو سی تیرے واسطے، میرے واسطے سدرۃ المنتہا ہے. جڑا سدرۃ المنتہا دا نام آیا بغض زہرا اچ بکھلا گیا. جناب سلیمان دے پاس دیکھ کے دے سلیمان تو جان دے سدرۃ المنتہا کیا ہے؟ جناب سلیمان اس دے پاس دیکھ کے دن تو ڈس آ تیری نظر سدرۃ المنتہا کیا ہے؟ اس نے فوراً قرآن دی آیت پڑھی. جناب سلیمان دے پاس ڈٹھا دیکھ کے پیا دے میرے نزدیک اللہ قرآن اچ پیا دے سدرۃ المنتہا او مقام ہے جتھے جبریل رک گیا محمد معراج تے ٹر گئے. جتھے جبریل رک گیا محمد معراج تے ٹر گئے. کتنی واہ واہ کرو اور عزت زہرا دا حق دا ہوئے. جڑا بار بار ساکھے نا جتھے جبریل رک گیا محمد معراج تے ٹر گئے. جناب سلیمان اس دے پاس دیکھا دل تیری اور میری صدرہ اچ فرق صرف اتنا ہے جو تیری صدرہ او ہے جتھے جبریل رک جاوے، میری صدرہ او ہے جتھے محمد رک جاوے. زندگی دراز ہوگی، زندگی دراز. یا علی جتھے جبریل رک جاوے. اللہ جتھے جبریل رک جاوے او تیری سدرۃ المنتہا. جتھے محمد رک جاوے او میری سدرۃ المنتہا. جتھے محمد رک دائی مسلمان اس دروازے نو اگ لائی. شہادت آخری وائز خطیب پڑھ سن. محمد دی دھی آج بھی غریب ہے. میں مہینہ ڈیڑھ پہلے گیا، میں بی بی دی زیارت کر آیا. جگر پھٹ دے ازادارو کربلا جاویے تو سکون مل دے. جو بھامیں بڑے ظلم نال مارے آنے مگر آج وسط تپین شام ونی میں تو دل نو تسلی ہون دی ہے. بھامیں پتھر جلین دی رہی ہے مگر وسط تپئی ہے. مدینے ونی میں من علی دی عزت دی قسم میں، من زہرا دی دھی دی چادر دی قسم میں. میں مدینے ون کے ڈٹھائے بطول دی قبر تے نہ چراغے نہ چھائے. بھلا ہونے علی دی اندیاں تھوڑے ترازی ہوں. بطول دی قبر تے نہ چراغے نہ چھائے. آدھی تا ہو سی ہیں بابا میں کیڑی غریب ہاں. اور عزدارو یاد رکھو آج ترے جماعت اسانی ہے. آخری بات کر کے میں اندھے بعد ہکوین کرنا چاہتا. آج ترے جماعت اسانی ہے. اللہ نہ کرے کسی دا کوئی مر جاوے تو پورا سال اس دی قبر تے کوئی آوے نہ آوے اس دی مرضی ہے. اس دی قبر تے کوئی پھول چڑھاوے نہ چڑھاوے اس دی مرضی ہے. مگر سال دے بعد جڑا اس دی برسی ہوندی ہے، جڑا اس دا ختم ہوندے اس لیتا اس دی قبر تے پھول ہوندے. مسلمان میں جواب دے آج ترے جماعتی حسانی آج بطول دی قبر تے پھولو سڑیاں دھوپو سی. بھلا ہونے علی دیاں دیاں توڑے ترازیوں میں ماں حسین دی تو انہوں کس دا محتاج نہ بڑھائے. مسلمانہ اولاد سیدان بڑے ماری ہے. جتنے سید بیٹھے ہو آج دمیں مصائب فقط سادات واسطے پڑھنا چاہنا. جڑا شام جو اجڑ کے ولیاں نا تو شام دے بازاراں چ مسلمانہ اتنا مارے ہے. من علم عباس دی قسم کوئی بی آپ ٹر نہیں سنگ دی. اجڑ کے ولیاں ایو جے رنگ چ ولیاں 5 سال پورے سیدان دے گھر چ دھوں نہیں دکھیا. جڑا اجڑ کے ولیاں علی دیاں دیاں فقط 2 کم کریں دیاں ہن، یا اللہ دی عبادت کر دیاں یا عبرت دے کٹھے ہوئے رو دیاں ہن.
یہ واحد حویلی جناب سیدہ دیئے جتھے 3 پھوڑیاں پوندیاں، ایک حویلی دے باہروں پوندیے جتھے جناب سجاد رون دیاں، 2 حویلی دے اندروں پوندیاں۔ کوئی سوال کر سکتا ہے ایک حویلی 2 پھوڑیاں کیوں پوندیاں؟ لیا قرآن میں سارت رکھ دے ماں، ایک چھان تے پوندی ہے جتھے علی دیاں دیاں رون دیاں، ایک دھوپ تے پوندی ہے جتھے اصغر دی ماں بے کے رون دیاں۔ بھلا انہیں جنہ آئے کی تھی جتنا درد ہوئے آئے تو اتنی نکلنی ازدارو، ایک دھوپ تے پوندی جتھے اصغر دی ماں 2 قبراں بنا باندی، قبراں تے ہاتھ مار کے ادھی پتر میرا کربلا سم گیا، دھی میری شام سم گئی۔ بھلا انہیں علی دیاں دیاں تو اڈے ترازیوں میں بڑی اوکھی جی صدر اج دی مجلس وچ میں تو اڈے جھولیاں دی نظر کرنا چاہندا۔ 3 سال اس یزید کمینے دی حکومت، اس کمینے 3 سال بڑے بڑے ظلم کیتے ہیں۔ اس کمینے دی پہلا سال حکومت آئی، اس کمینے کربلا دے میدان وچ بطول دا پتر تسا کٹھا لے، تیری ہائے نہیں نکلی، میں تیری ہائے واسطے لفظ تبدیل کر کے آکھاں۔ اس کمینے دی پہلا سال حکومت آئی، اس کربلا دے میدان وچ علی دیاں دیاں چادراں لٹھیاں۔ مرضی ہے تیری تو ہائے کرنا کر، اجراجنا روسیں تا کڑا روسیں، آج 3 جماعت دیو سانی ہے، آج تک کربلا تو بڑا ظلم ہوئے۔ علی دیاں تو اڈے ترازیوں میں دوسرا سال اس کمینے دی حکومت دا زداروں، اس کمینے علی دیاں قیدہ رہا کی تیاں اور خانہ کعبہ دے غلاف نبھا لئیے۔ خیال میرے پاس ہے، میں ایک وین فقط کرنا چاہنا زداروں۔ تیسرا سال اس کمینے دی حکومت دا اپنے وزراء عمران ساڑھ کے پیا پوچھ دے میری حکومت دے حالات کیسے ہیں؟ انہوں نے رسائے جڑا کام علی اکبر دی برچی نہیں کر سنگی، علی دیاں دے وین پہ کریں دے، جڑا کام حسین دیاں 13 ضربہ نن کر سنگیاں، اس سجاد در رت رومن پہ کریں دے۔ اگر سجاد انجے وطن تے بے کے بابے نو روندہ ریا، مدینہ چ انقلاب آوے سی، تیری حکومت برباد ہوئے سی۔ عزدارو اس کمین ایک مدینہ جو قاصد منگوائے، قاصد منگوا کے کرسی تے بلایا، قاصد دے پاس دے کیا دے پوچھ سنگدان سجاد کی میں پیا وسدائے، تیری ہائے نہیں نکلی تو شیئے، قاصد دا متھا زمین تے لگ گئے تیوین کر کے دے حیاء کر تو کوئی وسن جو گا چھوڑیا ہاں۔ بھلا انہیں علی دیاں تو اڈے ترازیوں میں تو کوئی وسن جو گا چھوڑیا ہاں۔ ایک امینہ دے کیا دے نہیں من دسا سجاد دی زندگی دے معمول کیسے کاس تڑپ کے اٹھے، اس دے پاس دے کیا دے تین سجاد دی زندگی دے معمول کیڑے دساں، صبح دی اذان مل دیئے نانے دی قبر دے نال نماز پڑھ دے، نماز دے بعد قرآن چین دے نانے دی قبر نال آبین دے، پڑھ دا قرآن روندہ رہتے، تیری ہائے نہیں نکلی کاس دا متھا دیوار دے لگ گئے وین کر کے دے کہ دسائیں کہیں کے ویلے وین کر کے دے نانا رات نہیں رک دی ماں بازار ٹر دی جتھی آئی۔ بھلا انہیں جنہ آئے کی تھی علی دیاں تھوڑے ترازیوں میں، نانا رات نہیں رک دی ماں بازار ٹر دی جتھی آئی۔ اس کمینے دے دربار ایک کمینہ بیٹھا جس دا نام ہے مسلم بن عقبہ، سارے آنکھو استعلانت بے شمار ہو رہے، مسلم بن عقبہ نو سڑ کے پیادے کمینہ جتنے ہتھیار آکھیں دے وہاں، جتنے نیزے آکھیں، جتنی تلوار آکھیں، جتنے گھوڑے آکھیں، جتنا انعام آکھیں دے وہاں، ایک کمینہ دے کیا دے آکھنا کے چاندہ ہے، اے یزید کمینہ بے غیرت اس دے پاس دے کیا دے مدینے وانتے سجاد دے گھر دے لوٹی پا، تیری ہائے نہیں نکلی بھامیں دشمن آئی اس دے پاس دے کیا دے حیاء کر ان کوئی شام غریبان دی لوٹ بھول گئی ہے۔ بھلا انہیں علی دیاں تھوڑے ترازیوں میں سجاد نو کوئی شام غریبان دی لوٹ بھول گئی ہے، اس دے پاس دے کیا دے نہیں سجاد نو لوٹی پا، اور یاد رکھیں ایک گل میری یاد رکھیں سجاد نو چٹے دے نہیں لٹنا، جڑا رات دے پردے چھا جاویں اس لئے سجاد دے گھر تے لوٹی پاویں، 13,000 دا لشکر نار رلائیس، نار رلاؤں کے ٹر پیئے، یہ مسلم بن عقبہ جڑا مدینے دے باروں 8 میل دور آئے نا، اس کمینے ڈیرے لائے، فوج دے پاس دے کیا دے گرمی ڈاڑھیے آرام کرو، حیوان چھانت بنو، دے لے ویسی رات دے پردے چھاوے سن،
اساں سجاد دے گھر تے لوٹی پاس آئے انہاں کمینے آرام شروع کیتا ہے اس دی فوج ایک سپاہی ہے جس دا نام ہے عبداللہ نامی سپاہی تڑپ کے اٹھے ذہن وچ خیال کر کے دے ساری زندگی سیداں دی مخالفت کیتی ہے اگر جنت گھننا چاہندہ ہیں تو بطول دے پتراں تو دے لہن تو پہلے گھن اتنی گل سوچ کے تڑپ کے اٹھیا ہے صحرا دا سفر آئی بھجنا شروع کی تس عبداللہ دے میں بھجدا آیا آدھے جڑا میں چوتھے میل تے آیا نا تو میں ڈٹھا ہے صحرائے چک ضعیف ہے جیندی جھوکی ہوئی کمرے توڑی تلے اس آئے کہیں کے ملے وین کر کے آدھے نہیں بھولدا تیرا بھج دے گھوڑے دلانا نہیں بھولدا تیرا شرابی نال بولنا علی دیاں دیاں تو اڑے ترازیوں میں آدھے میں سمجھ گیا کچھ سیدان دے من نال ہے آدھے ٹردو یا قریب آیا میں ایک ضعیف میرا سلام آدھے میرے بدن تے فوجی لباس ان سار چاک ڈٹھاس میرے سلام دا جواب نسبتا میرے پاس دیکھ آدھے سلام دا جواب میں بعد اچھلے سام پہلے دا ساتھ تو کون ہے آدھے میں یزید دا سپاہیاں آدھے کوئی ایڈی نفرت ہے یزید نال کانڈ کر کے ٹر پہ وین کر کے آدھے حیاء نہیں آندے مکلین دے سلام و لٹے دے علی دیاں دیاں نورے ہو دیکھ کے آدھے ظالمہ میرے کول کیوں آئے میری دیاں دے بھر کے لٹنے دی جڑی توڑی شامیاں دی فطرت ہے علی دیاں دیاں توڑی ترازیوں بس زدارو وین کراں آدھے ضعیف ٹر پہ ہے جڑا چند قدمت گئے نا میں ٹر دیو ضعیف دی کانڈ اٹھی میرے ذہن اچھ خیال آئے اگر اے ٹر گیا تو سجاد نو اطلاع کون دے سی ان تے شام غریبان دی لٹ کھا گئی ہے سجاد نو اطلاع کون دے سی آدھے ٹر دیو ضعیف دی میں کانڈ اٹھی میرے ذہن اچھ اچانک خیال آئے میں اس دی کانڈ آلے پاس دیکھ کے آدھے ضعیف دا صاحب مدینے آلے سجاد نو جان دے سجاد دا نام آمنا ضعیف مٹی تے جھڑ پہ تڑپ دا اٹھے تے وین کر کے آدھے سجاد دا جو پوچھ دے او کوئی وسدہ پی آئے بھلا انہیں علی دیاں دیاں تھوڑے ترازیوں میں او کوئی وسدہ پی ہے دیکھ کے پہ دے تقرار دا وقت نہیں منت لا مدینے دے باروں فوج آ گئی سجاد شام غریبان دا لٹ آئے دین لے ویسی سجاد تے لوٹی پہ ویسی وہی سجاد نو اطلاع دے ہووے شیعہ تے غربت سجاد تے آئے نہ کرے ہو ہی نہیں سکتا یا تو اپنے خیال اچھ بیٹھا اسی مجلس اچھ حاضر ہوئے کہ اس دی آئے نہ نکلے ہو ہی نہیں سکتا جڑا اس ضعیف دے پاس ڈٹھائے تے دیکھ کے پہ دے منت لا دین لے ویسی تے لوٹی پہ ویسی سجاد نو آکھ دین ڈھلن تو پہلے پردہ دار نار رلا کے کہیں جنگل دو لگاوان بھلا انہیں علی دیاں دیاں توڑے ترازیوں میں ماں حسین دی تو کس دا محتاج نہ بڑا دے لان تو پہلے پردہ دار نار علاو کے کہیں جنگل تو لگا ون ضعیف بجنا شروع کیتا ہے بجدہ آئے مدینے دے بازار اچھ ضعیف دا پہلا قدم آئے اس دا متھا زمین تے لگ گئے ڈٹھا دید پہ اس روزہ رسول تے مٹی تے جانے پہ دوائن کریں دا اٹھے درو کے پہ دے اللہ دا نبی قبر دوائرہ وقت دھیاں لٹی دیاں پہیاں بھلا انہیں علی دیاں دیاں تھوڑے ترازیوں میں اللہ دا نبی قبر دوبائرہ وقت دھیاں لٹین دیاں پینگن وین کی تس بھجنا شروع کی تس اتے آئے جتے جناب سجاد رت بیٹھے رون دیا ان قدمت آؤ ہتھ رکھے میمار منت لا رت نہ رو سیدہ دے تو جان دا نہیں میرا وڈا نقصان ہوئے میں رات کی میں نہ رو ماں قدمت رو ہتھ رکھے دے رو نہیں رومن دا وقت نہیں منت لا اٹھی پھوڑی چھوڑ من عبداللہ ڈس گئے مدینے دے بارو لٹنا لے آگئے زینچ خیال تا کر تیرے نال پردہ داروں میں دی لاندہ پیا ہوئے تین کوئی آکے اطلاع دے وے جو تیرے دشمن تیرے دروازے تے آگئے تیرے کی میں نبسی جناب سجاد نو جنہ پتہ لگ گئے بھیراما دی موت دا مکھویا تلیاں ٹیکے اٹھائے اتے آئے جتے چالی حویلی دا ہکو دروازہ ان دروازے تے آکھڑن پوری حویلی چ نگاہ کی تینے کوئی بی جوان پتر نو رون دی بیٹھی ہے کوئی قبرہ بڑھا کے رون دی بیٹھی ہے کوئی لتھی ہوئی چادر نو رون دی بیٹھی ہے جناب سجاد زین خیال آئے اگر ہک ایک دو منیاں میں تانڈی لائے ونجے تا لٹنا لے آ ونجے اتھے ہی کھڑ کے کوئی ایو جی حقل دے ماں جو ہر پردہ دار نو رومن بھول ونجے کیڑا شیعہ ہے جڑا سجاد تے وین تے ہائے نہ کر سکے ان جناب سجاد سجا ہاتھ کنڈے چھپائے
کھبا بازو سارت رکھا ہے حویلی چ نگاہ کر کے پیادن میرے شام غریبان دے لٹے ہوئے پردہ دار تیری ہائے نہیں نکلی جڑی ٹیک لائی بیٹھی ان ٹیک بھول گئی ہے جڑی چولے چاہی بیٹھی ان چولے بھول گئے نا اتے آئیاں جتے سجاد رات بیٹھ رون دائی سجاد دے گلے چ بھائی بھائیاں تے بہن کر کے دن سجاد رات ود گئی ہے وقت کوئی شام آ گئی ہے سید رو کہتے ہیں شام نہیں آئی میں لٹنا لے آگئے علی دیاں دیاں تھوڑے ترازی ہو میں اس تو وڈی غربت جناب سجاد دی میں کیڑی پڑھا ان چگردوں بیبیاں کھڑیاں غیرت دا سلطان سجاد فقط اتنا ذہن چ رکھے غیرت دا سلطان سجاد ان چگردوں بیبیاں کھڑیاں رات ودی ہوئی ہے ہر پردہ دار دے چہرے دو دیکھ کے پیادن تو سے جان دیاں میں بیمار ہاں تو سے جان دیا ہوں میرے باقر دا سان چھوٹا تو سے جان دیا نہ ہوں جنہ میرے بدلے لونیاں نو کربلا سام گئے میں لڑ نہیں سکتا منت لاؤ شام غریبان دی لوٹ دے بچے بھر کے سارت کرو دیں لہ گئے دروازے تے آونیوں میں امام ابن امام اجازت بے اڈینا تسا دروازے تے آونجو ڈین لہ گئے جدے کہیں دا مو آوے تسا لگی منجو میں سجاد رازیاں ازدارو صاحب کتاب لکھ دیں جنہ سجاد یا گل کیتی ہے ہر پرددار انج ٹوری ہے جوے شام غریبہ چادر لٹا کے ٹوری آئی بھلا انہیں علی دیاں دیاں تو اڈے ترازیوں علی دی دی تڑپ کے اٹھئیے نانے دی قبر تے آئیے نانے دی قبر تے متھا مارس رو کے پیا دی نانا دیکھ میں بد شام پہ بہنی ہوں بھلا انہیں ظاہرہ جائیاں تو اڈے ترازیوں نانا میں بد شام پہ بہنی ہوں ہر پردہ دار ٹر گئی ایک بی بی ٹر دی ہوئی سجاد دکھو لائیے تے رو کے پیا دی ہیں سجاد جنیاں ٹر گئیاں نا لفظ سیدہ واسطے پیادا جڑیاں ٹر گئیاں نا کوئی کلیاں ہیں میرے نال دو دھیاں ایک پوترے من نسا میں کن ونجنا ہے جناب سجاد دی رت ود پئیے درو کے پیدن کوفہ دے باروں 3 میل دور ایک جنگل ہے تُسا اس جنگل دے لگ منجو جڑا میں بیان کرنا ہے یہ لفظ ذہن چ رکھیں تو میں بیان تیرے جھولیاں دی نظر کراں ہر پردہ دار ٹر گئی جڑا اس بی بی چند قدم چاہے نا جناب سجاد آکے کوفہ دے باروں 3 میل دور ایک جنگل ہے تُسا جنگل دو لگے منجو چند قدم چاہے اچانک ذہن چ خیال آیا انہاں قدمہ تے واپس واللائیے سجاد دی گردن آلے زخم تے بہت ساڑی تس تے وین کر کے پہ دی ہیں سجاد نت اجڑ درہ سے یا کوئی وسن دی امید لگ دی رات ود گئی ہے در ہو کے پہ دن جنا سنے نا جو مختار دی شاہی آ گئی وط وطن تے واللہ میں علی دیاں دیاں توڑے ترازیوں میں وط وطن تے واللہ میں ہر پردہ دار ٹر گئی ازادارو تریٹھ چلی دیاں دیاں ٹریاں ستیٹھ چ مختار دی شاہی آئی نہیں جاندہ کتنے شیعہ ہو کتنے سنی ہو کتنے سید ہو کتنے امتی ہو غیرت تا ہر بندہ رکھ دے اپنے ذہن نال فیصلہ کر کے غیرت تو پوچھ کے ڈسا 4 سال علی دیاں کیڑے جنگلہ چ گزارے ہو سے کہیں ویلے کس جنگل دو لگیاں مہندیاں کہیں ویلے کس جنگل دو لگیاں مہندیاں وین کر کے دن کڈن سن سائیں جو مختار دی شاہی آ گئی بھلا انہیں علی دیاں تو اڈے ترازیوں جناب مختار تخت آئین 7 ہجری فوج دا جرنیل جس دا نام ابراہیم بن مالک اشتر ہے ابراہیم دے پاس ڈٹھن دیکھ کے پیدن ابراہیم جے تے حسین دے قاتل نہ پکڑی من نہ میں تخت باساں نہ میں تاج سوئساں میرے واسطے دنیا دی ہر شے حرام ہے جڑا یہ گل کیتی ہے پہلے 5 قاتل پکڑی کے آئے میں ناچے ساں ہر بندہ لعنت کرے سی عبادت اضافہ ہو سی پہلے شمر آئے دوسرے نمبر تے حکیم بن طفیل آئے ہر بندہ لعنت کرے عزدارو تیسرے نمبر تے حسین بن نمیر آئے چوتھے نمبر تے زجر آئے 5ویں نمبر تے حسم آئے میں انڈس ایسا جو انہا کربلا ظلم کیڑے کیتن تو کہ تواڈی ہنجا ونجے جڑیاں پردے چ آئیاں بیٹھیاں او تواڈی اور میرے حق وچ دعا کر کے ونجن منبر دی قسم شمیرو بے غیرت جے کربلا دن مان تے رسول دا پتر تسا کٹھائی
ہر بندے دی اپنی مرضی ہے جڑے غازی دے مرید بیٹھے ہو حکیم ہو بے غیرت جے کربلا دے میدان عباس نو زین تلایا جن دے بعد حسین وین کر گیا دا غازی کمر جھوک گئی ہے علی دیاں دیاں توڑے ترازیاں وین جنہاں دی جوان اولاد سر جاؤ ازادارو حسینو بے غیرت جے علی اکبر دے جگر سانگ ماری آئی جن دے بعد حسین ٹبیاں تے جھڑ پوندا ویل کر گیا دا اکبر بنائی مک گئی ہے علی دیا دیاں توڑے ترازیاں وین اگلے دو وین میں سیدہ تو معافی مانگ کے کرنا چاہنا ہوں ممبر دی عزت دی قسم ہے زجروں بے غیرت جے ڈامی دیگر کربلا دے میدان چنیزے دی انی نال علی دی چادر لٹھی آئی کمینہ نیزے تے بلند کر کے آدھا زینب ہون غازی بلا علی دیاں دیاں توڑے ترازیوں میں ماں حسین دی توان کس دا محتاج نہ بڑھائے جتنے سید بیٹھے ہو میں نے اس لفظ دی معافی دیوائے ازادارو چار کمینے دربار چاہے مختار تخت بیٹھا رہی آئے ازادارو پنجنہ کوئی ہو جیا کمین آئی جڑا دربار چاہے مختار تو تخت چھوٹ گیا ہے پوڑیاں تلاند آئے دے منہ تے پٹھے آدھا تماچا مارا تماچا مار کیا دے ڈسا تو بے غیرت جے حسین دی داداج لٹیا جڑی رو کیا دیئے نہ ساورے رہ گئے نہ پیکے رہ گئے علی دیاں توڑے ترازیوں میں عزادارو ابراہیم دے پاس مختار ڈٹھائے انہاں کمینیاں دے سار کلم کی تل گھوڑے دی گردن نال بدے ابراہیم دے پاس لے کیا دے سار مدینے لیوان ابراہیم مختار دے پاس لے کیا دے تیرے رلے نوکری کرے نا اپنی نوکری تجھدا کیوں کرے نا مختار وین کر کیا دے میری نوکری چھوڑ انہاں دی کار جنہاں دا رہے کوئی نہیں گیا اجا سجاد رات روندے علی دیاں سران دیوال نہیں دھوتے ابراہیم آدھے ڈیلان دا پیا میں گھوڑے دیاں واگا چاہیاں مختار میں گھوڑے تے آپ سوار کرائے آدھے میں سفر شروع کیتا ہے سفر مقدہ آئے رات دے پردے چاندے آئے جتنے سید بیٹھے ہو توڑے واسطے میں لفظ آکھنا چاہتا ابراہیم آدھے جڑا میں رات دے پردے چاہ گئے میں ایک جنگل چاہیا میں ڈٹھائے رستے تے چھوٹا جیا بچہ جنی جھولی چھوٹی جی گٹھڑی آئی آدھے گھوڑے دے ٹاپاں دی آواز بچے سنیے گٹھڑی سنبھالنی بھول گیا ہے بچے بھجنا شروع کیتا ہے آدھے میں گھوڑے تو درک دیتا ہے میں بھجنا شروع کیتا ہے آدھے کتنا بھج سنگدا بچہ آئی میں جوان آئے ان دے پیران چ نلائن کوئی نہیں میرا فوجی لباس آئی او تسا میں پانی پیتے ہوئے آئے آدھے ستار میں قدم تے بچہ گیا ہے مون دے باہر مٹی تے جھڑ بھی آئے آدھے میں قریب آیا بچہ اٹھین دا آئے میرے کو ہاتھ جوڑ کے آدھائی مارے نہیں میرے چھڑا میں ڈالا کوئی نہیں علی دیاں توڑے ترازیاں آدھائی مارے نہیں میرے چھڑا میں ڈالا کوئی نہیں ابراہیم آدھے میں بچے دے نال مٹی تے آ بیٹھا میں بچے دے گالے چبائی پائین میں آکے بچہ اللہ دنا ترسا تو کونے ویل کر کے آدھائی پہلے تو ڈسا کلمہ کہندہ پڑھدا ہے آدھے میں آکے مدینے آلے محمد نام مامنا بچہ تڑپ کے اٹھیا ہے ویل کر کے آدھے رنج نہ ہوئے سن جڑائی مارا ہے محمد امتیاں مارا آدھے میں آگئے میں تھا بچے دا جگر پھٹ بندے جتنے سید بیٹھے ہو توڑی ہائے دی آواز آمنی چاہی دی آدھے جڑا میں یہ گل سوچی میں مٹی تے بہ گیا میں آگئے بچہ ڈار نہیں میں یزید دا سپاہی نہیں میں مختار دا فوجیاں آدھے بچے دی کوئی ایڈی حسرت آئی جڑا مختار دا نام آئے بچہ اٹھین دا آئے میرے گل چبائی پا کے آدھے سچ ڈسا مامے دی چاہی آگئی آدھے میں آگئے مختار دی کیڑی بھینے جیندہ تو پترے ویل کر کے آدھے کے جسائی میں رلیا ہویا سیدہ کتنا سالے میں جنگل چودا گزرے نا
علی دیا دیا توڑے ترازیوں میں آخری وین جتنے سید بیٹھے اس لفظ دی معافی دیوائے ابراہیم دے میں بچے دے گالچ بائی پائیاں میں آکھے بچہ اللہ دنا تڑسا گٹھڑی کیڑی شای آئی اس لے وین کریں دائی میرے گالچ بائی پہندائی رو کیا دے چاچا کیڑا سائیں درختان دے خوشک پتیاں دی گٹھڑی آئی جڑا بھوک لگ دی آئی میں کو ماں گھویں دیا